السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ اللهم انفعني بما علمتني، وعلمني ما ينفعني، وزدني علما۔ رب اشرح لي صدري ويسر لي أمري، واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدني علما، رب زدني علما۔ اللهم طهر قلوبنا من النفاق، وأعمالنا من الرياء، وألسنتنا من الكذب، وأعيننا من الخيانة، إنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ محمد رسول الله، والذين معه أشداء على الكفار رحماء بينهم، تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا،
قال الله تبارك وتعالى في مقام آخر أولئك هم المؤمنون حقا جیڑا حق نہیں مندا حیدر نو جیڑا حق نہیں مندا حیدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جیڑا راز عمر دا منکر ہے تے جیڑا راز عمر دا منکر ہے او شخص اجے دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے جیڑا اللہ پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش غوث اعظم غوث پاک دستگیر ہے درود و سلام امام الانبیاء امام الرسل امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ میرے اور تساں دے دل دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے میرے محترم بھائیوں بزرگوں ساتھیوں نوجوانوں سننے والی معززات مکرمات محترمات پردہ نشین ماں بہنوں اللہ رب العالمین دا نہایت ہی فضل و کرم ہے کہ جس خالق اور مالک دی توفیق خاص نال او دے کر دے اندر جمع ہوئے ہیں دعا کرو اللہ تعالیٰ ساڑھا سارے اندہ او دے کر دے اندر مل کر کے بیٹھنا قرآن و حدیث سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ذوالحجہ دا مہینہ اپنے اختتام نو پہنچ رہے اس مہینے دے 26 یا 27 ذوالحج نو امیر المؤمنین خلیفۃ المسلمین پیارے پیغمبر دی مراد 22 لاکھ مربع میل دے حکمران سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہوں نے شہید کر دیتا گیا آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انہوں دے فضائل و مناقب دے نال نال انہوں دی شہادت دا تذکرہ کیتا جائے گا دعا کرو اللہ تعالیٰ سانو یہ ساریاں باتاں سن سنا کے سانو سیرت عمر دے اوپر چلن دی توفیق عطا فرمائے آپ دا نام عمر سی لقب فاروق سی کنیت ابو حفص سی باپ دا نام خطاب سی اور والدہ دا نام ہنتیمہ 8ویں پشتوں حضرت عمر بن خطاب
نبی صلی اللہ علیہ وسلم دے نال انہاں دے نسب دے نال جا کے ملدے نے اور مکہ المکرمہ دے اندر 40ویں مسلمان حضرت عمر دے اسلام قبول تو پہلا 39 افراد نے اسلام قبول کر لیا 40ویں اے سن جنہ اسلام قبول کیتا سردار خاندان دے نال انہاں دا تعلق سی اور حضرت عمر دے والد محترم خطاب مکہ دے اندر پنچایتی دی اور سالسی دی حیثیت رکھ دے سن اور سب تو اعلیٰ اعزاز اور سب تو اچھا اعزاز اے وے کہ باقی سارے پیغمبر دے مرید بن کے آئے نے تے حضرت عمر میرے نبی دے مرید بھی بن کے آئے نے تے نبی پاک دی مراد بھی بن کے آئے نے حضرت ابراہیم علیہ السلام نے جدو بیت اللہ بنایا اللہ کل آخری نبی دا سوال کیتا پھر اس آخری نبی نے اللہ رب العالمین کل عمر بن خطاب مانگیا اے توجہ کرنا غور کرنا اللہ رب العالمین میں جو بیان کرا اسی سانو سارے نو او دے اوپر کما حقہ عمل کرن دی توفیق عطا فرمائے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ کو دعا کرنے اللہم اعز الاسلام بی احب الرجلین بی عمر بن الخطاب او بی عمر بن ہشام اللہ دے پیغمبر رب کل دعا کرنے التجام کرنے اللہ کل منگ رہنے ایک کائنات دیا خالقہ تے مالکہ میں تیر کل سوال کرنا ماں کہ یا عمر بن خطاب دے دے یا عمر بن ہشام دے دے عمر بن ہشام تو مراد ابو جہل ہے میرے پیغمبر علیہ السلام اللہ کل دعا کرنے اللہ رب العالمین نے میرے پیغمبر دی دعا قبول فرما لئیے ایک دن عمر بن خطاب اس غرض دن حال اپنے کروں نکلے نے نکلا تے صحیح اس نبی نو تھوڑا جا تنگ تے کراؤ جنہیں مکے دے اندر جناب بیوی دے نال خامد نو نہیں رہن دیتاؤ باپ دے نال بیٹے نو نہیں رہن دیتاؤ چاچے دے نال پتیجے نو نہیں رہن دیتاؤ اس نبی نو تھوڑا جا نکل کے تنگ تے کرانا عمر بن خطاب نکلے نے میرے پیغمبر اگے اگے چل دے آؤ ہر میں پاک دے اندر آگئے میرے پیغمبر نے اللہ رب العالمین دے سامنے نماز نیت لئیے تے سورۃ الحاقہ دی تلاوت شروع کر دیتی ہے حضرت عمر بن خطاب یہ تلاوت سن رہے نے تے اللہ دے پیغمبر انہاں دے بارے سوچ رہے نے مکے والے کہندے نے اے شاعر ہے تے اللہ دے پیغمبر اللہ دے قرآن دی اے آیت پڑھ رہے نے فرمایا وَمَا هُوَ بِقَوْلِ شَاعِرٍ قَلِيلًا مَا تُؤْمِنُونَ اللہ اکبر اللہ یہ کہندہ اے شاعر نہیں ہونگے تے انہاں نو کاہن کیا جائے گا ایک کاہن ہونگے تے اللہ دے پیغمبر اگلی آیت سورۃ الحاقہ دی تلاوت کر دینے فرمایا وَلَا بِقَوْلِ
بقول کاہن قلیلا ما تذکرون۔ ایک کاہن دا قول نہیں، تسی نصیحت تھوڑی پکڑ دیو۔ اللہ اکبر اللہ۔ حضرت عمر کہندے نے کائنات دے لوگو میں اللہ دا قرآن سندا جا رہا ہاں، اسلام میرے دل دے اندر جڑاں پکڑی جا رہا ہے۔ ادھر اللہ دے پیغمبر نے نماز پوری کیتی ہے، میرے دل دے اندر اسلام دی محبت پیدا ہو گئی ہے۔ میرے پیغمبر تشریف فرمانے ہنج کر کے نبی پاک نے عمر بن خطاب دے سینے دے اتے ہاتھ رکھیا اور اللہ کو دعا کیتی، ربا اللہ سونیا عمر بن خطاب دے سینے دے اندروں اسلام دا بغض نکال دے، اسلام دے سینے اس عمر بن خطاب دے سینے دے اندروں اسلام دی نفرت دی عداوت نکال دے۔ اے کائنات دیا ربا عمر دے سینے دے اندر اسلام دی محبت پیدا کر دے، اسلام دی محبت پیدا کر دے، ایمان دی محبت پیدا کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دعا کرنے تے حضرت عمر کہندے نے سونیا میرے سینے دے اندر اسلام دی محبت پیدا ہو گئی ہے، ایمان دی محبت پیدا ہو گئی ہے، کلمہ پڑھاؤ تے اپنا مرید بنا لو۔ میرے پیغمبر فرماتے نے عمر پڑھنا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ میرے پیغمبر نے کلمہ پڑھایا، حضرت عمر نے اسلام قبول کر لیا، اللہ دا دین قبول کر لیا، رب العالمین دی طرفوں جڑا اللہ نے نبی پاک نو دین دیتا ہے اس دین اسلام دے راہی بن گئے نے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اسی عمر دے اسلام دے قبول کرن تو پہلا چھپ چھپ کے عبادت کریا کر دے۔ مسلمانہ دی مکے دے حالت اندر حالت بڑی کمزور ہے، اسی چھپ چھپ کے نمازاں پڑھیا کر دے، لیکن جدوں حضرت عمر نے اسلام قبول کر لے آئے اسی آپس دی اندر ایک دوسرے مبارکاں دے رہے آؤ، مبارک ہووے خطاب دے بیٹے عمر نے اسلام قبول کر لے آئے، مبارک ہووے عمر نے اسلام قبول کر لے آئے۔ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا، خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، دعاؤں کا جواب آیا۔ میرے پیغمبر نو حضرت عمر کہندے نے سونیا کیا اسی حق تے نہیں آؤ، سچ تے نہیں آؤ؟ میرے پیغمبر فرماندے نے اے عمر اسی حق تے آؤ، اسی سچ تے آؤ۔ حضرت عمر کہندے نے سونیا آج تو بعد عبادت چھپ کے نہیں ہوئے گی بلکہ عبادت جناب سرے عام کی دی جائے گی، اللہ رب العالمین دے سامنے سجدہ کیتا جائے گا تے سارے دے سامنے کیتا جائے گا۔ حضرت عمر کہندے نے میرے اسلام لانے سے یہ چپ کر کیوں عبادت ہو، میرے اسلام لانے سے یہ چپ کر کیوں عبادت ہو۔ پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو، اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا۔ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، فرمایا اولئک هم المؤمنون حقا۔ اللہ رب العالمین دی
مدد دے نال توفیق دے نال حضرت عمر نے اسلام قبول کر لیا. اسلام نو 4 چاند لگ گئے. میرے پیغمبر دے صحابہ نے حوصلہ پکڑیا اور اللہ رب العالمین دی عبادت سر عام ہونا شروع ہو گئی. اللہ اکبر اللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ کو کوئی عام چیز دا سوال نہیں کیتا, بڑی اہم چیز اللہ کو لئیے. حضرت عمر بن خطاب دی شکل دے اندر اے توجہ کرنا, غور کرنا. حضرت عمر بن خطاب نے اسلام قبول کیتا, دین قبول کیتا, نبی پاک دا ساتھ قبول کیتا. جدو اللہ رب العالمین دا دین قبول کر لیا تے او بات دے اندر کی ہویا, حضرت عمر رضی اللہ تعالی عنہ مشورہ دیندے نے, گل کر دینے. اللہ حضرت عمر دے مشورے نو قرآن بنا کے نبی پاک دے سینہ پاک تے نازل فرما دیندے نے. اے توجہ کرنا, غور کرنا ذرا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ عرضاں کر دینے, سونیا میرے دل دی خواہش ہے کہ مومنان دیاں عورتاں نو پردہ کرنا چاہیے. اللہ اکبر اللہ. مومنین دیاں عورتاں نو بے پردہ نہیں ہونا چاہیے. اللہ رب العالمین نے حضرت عمر بن خطاب دی اس گل نو نبی پاک دے اتے سینہ پاک دے قرآن بنا کے نازل فرما دیتا ہے. فرمایا یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین ایدنین من جلابیبہن. فرمایا اے میرا سونا پیغمبر, میں حکم کر رہا, آرڈر کر رہا ہوں, آج تو بعد اپنیاں بیویاں نو, اپنیاں بیٹیاں نو تے مسلمانہ دیاں عام عورتاں نو حکم دے دیو پردے تو بغیر باہر نہیں نکلنا, پردہ کرنا ہے. اللہ اکبر اللہ. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ عرضاں کر دینے, سونیا میرا دل کردہ ہے اے جڑی شراب پیتی جا رہی ہے انہوں شراب نو مسلمانہ واسطے حلال نہیں ہونا چاہیے. شراب دی ممانت ہونی چاہیے, منع ہونا چاہیے. اللہ تعالیٰ نو حضرت عمر دا مشورہ ایڈا چنگا لگا. اللہ نے اس گل دا بھی قرآن بنا کے نبی پاک دے سینہ پاک تے نازل کر دیتا ہے. فرمایا یا ایوہ الذین آمنوا اجتنبوا من الخمر انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ. اللہ رب العالمین نے آرڈر جاری کیتا ہے, اے میرا سونا پیغمبر اپنے صحابہ دی اندر اعلان کر کے کہہ دیو نا, آج تو بعد شراب نہیں پیتی جائے گی, شراب دا منع کر دیتا گیا. اللہ اکبر اللہ. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ عرضاں کر دینے, سونیا میرا دل کردہ ہے مقام ابراہیم تے 2 رکعتاں پڑھیاں جان, 2 رکعتاں مقام ابراہیم تے پڑھیاں چاہیدیاں نے. اللہ اکبر. میں صدقے تے قربان جاواں اس حضرت عمر دی عظمت تے شان تو. حضرت عمر زمین تے مشورہ دے رہے نے, اللہ قرآن بنا کے اپنے نبی دے سینے تے نازل کر رہے آئے. فرمایا فَاتَّخِذُوا مِن مُقَامِ ابراہیم مُصَلَّى. فرمایا اے دنیا کائنات دے لوگوں مقام ابراہیم دے اوپر نماز پڑھیا کرو, 2 رکعت نماز پڑھیا کرو. میں صدقے تے قربان جاواں میرے پیغمبر علیہ السلام دا مشورہ, میرے نبی دے صحابی دا مشورہ آسمانہ تو قرآن بن جاندہ ہے. نبی کا پاک دے صحابی دا مشورہ اللہ دا مشورہ ہندہ ہے, اللہ دا حکم آ جاندہ ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, اے میرے صحابہ میں اپنی خواب دی اندر بے گیا, ایک بندے نے قمیض ایتھوں تک پہنی ہے, ایک بندے نے قمیض اپنی جناب درمیان پیٹ تک پہنی ہے, ایک بندے دی قمیض ہے او دے پیران تک رول رہی ہے. نبی پاک دے صحابہ پوچھ دینے, اللہ دے پیغمبر او کون ہے جی دی قمیض
پیران دے اندر کسیٹی جا رہی ہے. میرے پیغمبر نے فرمایا او میرا عمر ہے. اب صحابہ رضا کا دینے سونے اس قمیص تو مراد کی ہے. صحیح بخاری دی حدیث ہے. میرے پیغمبر نے فرمایا اس قمیص تو مراد دین ہے. میرا عمر دین والا ہو. میرا عمر سارا دین دے اندر رنگیا ہویا ہو. نبی پاک علیہ السلام نے فرمایا میں خواب دے اندر بے گیا ہو. میرے ہاتھ دے اندر ایک پیالہ دودھ دیتا گیا ہو. میں او دودھ پیالہ پیتا. میں او دودھ پیالہ سیروں کے پیتا ہو. حتیٰ کہ اس دودھ دے اثرات میرے ناخنات دے اندروں نظر آنا شروع ہو گئے. پھر میں او دودھ پیالہ عمر نو دے دیتا ہو. نبی پاک نے صحابہ پوچھ دے اللہ دے پیغمبر دی تعبیر تو سانکی لئی ہے. میرے پیغمبر نے فرمایا اے دی تعبیر علم ہے. اے دودھ جڑا علم ہے اللہ رب العالمین عمر نو بڑا علم عطا کیتا ہے. بڑا علم عطا کیتا ہے. اللہ اکبر اللہ. نبی پاک علیہ السلام نے فرمایا اے بھی صحیح بخاری دی حدیث ہے. آقا فرماتے نے میں جنت دے اندر خواب دے اندر وے گیا. جنت دے اندر ایک بڑا سونا محل ہے. بڑا پیارا محل ہے. اس جنت دے محل دے اندر ایک جناب حور وضو کر رہی ہے. وضو کر رہی ہے. میں جبریل نو پوچھا جبریل ایک دا محل ہے. حضرت جبریل عرض کر دینے سونیا اے تواڈے عمر بن خطاب دا محل ہے. اے تواڈے عمر دا محل ہے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اے عمر میرے پیغمبر ایک خواب عمر نو سنا رہے نے. حضرت عمر بن خطاب نو سنا رہے نے. آقا فرماندے نے عمر میرا دل کیتا میں اس محل دے اندر جا کے سارا اس محل دا دیدار کراؤ. اس محل دے اندر اللہ نے کی لا دیتا میں جا کے بیکاؤ. حضرت عمر نو نبی پاک دے نے عمر میں لے کر منو تیری خیرت یاد آ گئی. منو تیری خیرت یاد آ گئی. حضرت عمر بن خطاب عرض کر دے نے سونیا کیا میں تواڈے تو بھی خیرت کران گا. حضرت عمر دیاں اکھاں دے اندر آنسو نے تے نال کہندے نے سونیا کیا میں تواڈے تو بھی خیرت کران گا. کیا میں تواڈے تو بھی خیرت کران گا. میرے پیغمبر احد پہاڑ دے اوتے کھڑے نے. احد پہاڑ نے ہلنا شروع کر دیتا. آقا فرماتے نے اس بتیا احد وَإِنَّ عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدَيْنِ. نبی پاک دے نال حضرت ابوبکر بھی نے حضرت عمر بھی نے حضرت عثمان بھی نے. آقا فرماتے نے احد ٹھہر جا. احد ٹھہر جا. تیرے اوپر ایک نبی ہے تے ایک صدیق ہے تے دو شہید نے. دو شہید نے. ایک حضرت عمر بن خطاب نے تے دوسرے حضرت عثمان نے. نبی پاک علیہ السلام نے پہلے ہی بشارت سنا دیتی ہے کہ حضرت عمر نو شہید کر دیتا جائے گا. کائنات دے لوگوں اللہ نے مقام نہ دیتا حضرت عمر بن خطاب نو. عزت احترام دیتا انہا اللہ نے حضرت عمر بن خطاب نو. اے مقام تے عزت تے رفت تے بلندی سارا کچھ اللہ دے دین واسطے استعمال کر دیتا. میرے پیغمبر تو بعد تقریباً 2 سال خلافت رہی حضرت بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کول. ہوتے تو بعد امیر المؤمنین بن گئے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ. اللہ اکبر اللہ. اللہ رب العالمین نے انہا کم لیا عمر بن خطاب دے کولوں اس خلافت دے دور دے اندر. مصر تے ایران تے کیسر تے کسرا تے جناب مصر اے سارے دمشق دا علاقہ روم دا علاقہ فلسطین دا علاقہ 22 لاکھ مربع میل نو حضرت عمر بن خطاب دے جناب خلافت دے دور دے اندر اللہ نے فتح عطا کر دیتی ہے. مدارس دا انتظام کیتا حضرت عمر بن خطاب نے. مساجد دا انتظام کیتا حضرت عمر بن خطاب نے. پولیس تے فوج دا انتظام کیتا حضرت عمر بن خطاب نے. اس صوبے جناب ملکان دے اندر صوبیاں تے ضلعاں دا جناب اے دے متولی تے جناب اے دے بنان والے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ. انہیں کم کر دیتے. انہیں کم کر دیتے. لیکن آپ ایڈی سادگی نال زندگی بسر کی تھی ہے. انہی سادگی نال زندگی بسر کی تھی ہے. اپنے آپ دا کچھ بھی نہیں بنایا.
ایک صحابی کے حضرت عمر بن خطاب خطبہ دین واسطے منبر تے کھڑے نے کپڑیاں دے اوپر 13 پہ بند لگے نے 13 پہ بند لگے نے 13 ٹانکے لگے نے حضرت عمر بن خطاب دے کپڑیاں نو کائنات دے لوگوں اس سادگی 22 لاکھ مربع میل دے حکمران دی اللہ اکبر اللہ ایک دن چل دیا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ مدینے تو باہر نکلے نے گشت کر دے ہوئے مدینے تو باہر نکلے نے کیا بچے چھوٹے چھوٹے بچے رو رہے نے ایک عورت نے جناب چلے دے اوپر ہنڈیا رکھی ہوئی ہے حضرت عمر نے سوال کیتا اے بی بی اے بچے کیوں رو رہے نے اے بچے کیوں رو رہے نے کہنے لگی میں بیوہ ماں اے بچے یتیم نے میرے گھر دے اندر کھان واسطے کچھ نہیں میں اس برتن دے اندر پانی دے اندر پتھر پا کے رکھے نے آگ بڑھ رہی ہے بچیاں نو حوصلہ دین واسطے لیکن حضرت عمر بن خطاب کہندے نے اے بی بی تیرے نہ حالاتاں دا عمر نو نہیں بتاؤ اے بی بی کہنے لگی عمر کادا حکمران ہے جنوں ساڈے حالاتاں دا نہیں علم کادا بادشاہ عمر حضرت عمر بن خطاب نے ایک گل سنیے تے رونا شروع کر دیتا جلدی واپس آئے بیت المال دے اندر آئے اپنے غلام نو کہندے نے اے آٹا اے راشن میرے جناب میری کمر دے اوپر رکھ دے اللہ اکبر اللہ غلام کہنے لگا امیر المؤمنین تسی جناب کیوں اٹھاؤ گے ساڈے ہوندیاں تسی اے بوجھ کیوں اٹھاؤ گے امیر المؤمنین حضرت عمر بن خطاب کہندے نے اے میرا بھائی تو دنیا دے اندر میرا بوجھ اٹھائیں گا کل قیامت والے دن کون اٹھائے گا میں اپنے اللہ نو کی جواب دیواں گا میں اپنے اللہ نو کی جواب دیواں گا حضرت عمر بن خطاب نے سامان اٹھایا تے اٹھا کے جناب اس عورت کل پہنچے جلدی سامان نیچے رکھ گیا یہ عورت نو کیا جلدی نہ بچیاں نو کھانا کھلا دے پکا کے آپ جناب تھوڑا جا دور ہو کے جناب چھپ کر کے بیکنا شروع کر دیتا غلام کہنے لگا امیر المؤمنین جی ہونتے سا انہاں دا کام کر دیتا ہے ہونتے چلو چلیے نا حضرت عمر بن خطاب کہندے نے جڑے بچیاں نو میں روندیاں ویکھے آئے انہاں بچیاں نو میں ہسدیاں نہیں ویکھاں گا میں نہیں جاواں گا جنی دیر تک انہاں بچیاں دے چہرے تے مسکراہٹ نہیں ویکھاں گا میں نہیں جاواں گا اللہ اکبر اللہ کائنات دے لوگوں حکمران ہوئے تے انج دا اللہ رب العالمین کو دعا کریا کرو اللہ سانو انج دا حکمران عطا کر دے زمین ترس گئی انج دے حکمراناں نو زمین ترس گئی انج دے جناب انج دے حکمراناں نو آؤ نا اللہ رب العالمین کو دعا کریے حضرت عمر کہندے نے میں انہیں دیر تک واپس نہیں جانا جب تک میں اے نہ ویکھ لواں کہ بچے مسکرا پہنے بچے خوش ہو گئے نے بچیاں نو کھانا مل گیا ہے نا والدہ نے جلدی کھانا پکا کے دیتا اے بچے خوش ہو گئے بچے ہنسنا شروع ہو گئے کھیڑنا شروع ہو گئے پھر امیر المؤمنین واپس آ گئے اللہ اکبر اللہ اے نبی پاک دے صحابہ نے اے نبی پاک دے جناب تربیت یافتہ نے اللہ اکبر اللہ اے اللہ رب العالمین نے انہاں شانہ نے انہاں شاناتاں عطا کی دیا نے صدیق عمر مثالی ہے غنی علی نرالے ہیں صدیق عمر مثالی ہے غنی علی نرالے ہے اللہ ان کا والی ہے اور وہ اللہ والے ہیں اللہ اکبر اللہ بیت المقدس دی فتح دا وقت آ گیا بیت المقدس دی فتح دا وقت آ گیا جناب آپس دی اندر دعا نے جناب بیت المقدس نو فتح کرنا
واسطے کنے لوگ جا رہے نے؟ 2 لوگ جا رہے نے، امیر المؤمنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ تے نال انہاں دا غلام ہے۔ اللہ اکبر، آپس دے اندر بات طے ہو گئی ہے، یہ بیت المقدس دا سفر کرنا ہے تے جناب سفر انج کران گے، کچھ رستہ تو بیٹھ جائے گا سواری دے اوپر تے کچھ رستہ میں بیٹھ جاواں گا سواری دے اوپر۔ اے غلام دے نال گل بات طے ہو گئی ہے۔ چلدیاں بیت المقدس دا جناب علاقہ آ گیا، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں دیاں واریاں غلاماں پکڑن دیاں آ گئیاں نے، مہاراں پکڑن دیاں آ گئیاں نے۔ غلام کہتا ہے امیر المؤمنین جی اے جناب لوگ کی کہیں گے اس واسطے میں غلام مہاراں پکڑنا وہاں تسی اوپر بیٹھ جاؤ۔ امیر المؤمنین کہہ لگے میری تیرے نال گل اے ہوئی تے ہوئی ہے، اگر باری تیری ہے تے تو سواری دے اوپر بیٹھ جاؤ، مہاراں میں پکڑاں گا۔ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ آئے، آگر سنگ کرتے نے امیر المؤمنین جی اے جناب عیسائیاں تے پوپ پادری کی کہن گے تساں کپڑے کڈے سادے پہنے نے تے جناب کی کہن گے کہ مسلماناں دا امیر جناب سواری دی مہار پکڑ کے آ رہے آئے۔ اللہ اکبر، اللہ اے دے اندر عزت کوئی نہیں۔ امیر المؤمنین کہن لگے ابو عبیدہ خاموش ہو جا، اے دے تو زیادہ عزت کی ہو سکتی ہے، اساں اپنے گلے دے اندر نبی دی غلامی دا توق پا لیا ہے۔ اے دے تو زیادہ ساڑی عزت تے جناب ساڑی تقریم کی ہو سکتی ہے، ساڑے گلے دے اندر ساڑے نبی دی غلامی دا جناب توق پہنے ہویا۔ اے ابو عبیدہ پیچھے ہٹ جا، ابو عبیدہ پیچھے ہٹ جا، اے در بیت المقدس دی اندر نبی پاک دا یار، نبی پاک دی مراد عمر بن خطاب بیت المقدس دی اندر مہاراں پکڑ کے داخل ہو رہے نے۔ انہاں عیسائیاں پوپاں نے پادریاں نے جناب پڑھے آئے، کہن لگے اے تے اوئے جدے بارے اسی پڑھے آئے، ایک جناب اے دا نشان، ایک تل دا نشان ہے راہ دے اوپر، او جناب تل دا نشان بھی بیک لیا، کہندے نے اے ہوئی نشانیاں نے، اے بیکھو نا اے تل بھی یہ نظر آ رہے آئے، تے جناب اے مسلمانہ دا امیر مہاراں پکڑ کے آ رہے آئے۔ اے جناب سارے عیسائی کہن لگے اے ساریاں نشانیاں پوریاں ہو گئیاں، آج اسی بیت المقدس دا قبضہ مسلمانہ نو دے رہے ہیں، بیت المقدس آزاد ہو گیا ہے۔ اللہ اکبر، اللہ صلح حدیبیہ دا موقع ہے، میرے پیغمبر علیہ السلام دا کنہ دفاع کرنے والے حضرت عمر ادھر جناب مذاکرات کرنے واسطے صلح دیاں شرطاں طے کرنے واسطے لوگ آئے نے۔ انہاں دے اندر ایک بندہ نبی پاک دی داڑھی نو بار بار ہاتھ لگاندا ہے، ہر بندے دے گل کرن دا انداز وکھرا ہوندا ہے، کوئی جناب موڈیاں تے ہاتھ رکھ کے گل کردا ہے، کوئی جناب کسے طریقے نال گل کردا ہے۔ اس بندے دا انداز ایویں کہ نبی پاک دی داڑھی نو بار بار ہاتھ لاندا ہے۔ حضرت عمر نے دا ہاتھ پھڑیا تے پیچھے کر دیتا، کہن لگے تو تے جناب تلوار دا دستہ ماریا، کہن لگے اگر تو دوبارہ اس ہاتھ نو میرے پیغمبر دی داڑھی دی طرف بڑھائے گا میں اس ہاتھ نو کٹ کے جناب تو لیدا کر کے سٹ دیواں گا۔ اللہ اکبر، اللہ دنیا کائنات دے لوگوں نبی پاک علیہ السلام نال اتنا پیار کیتا حضرت عمر نے، انج کر کے نبی پاک دا ہاتھ پکڑیا ہویا، کہندے نے سونیا اپنی جان تو ود کے میں کسے اپنی جان تو ود کے نہیں، باقی ہر چیز تو بڑھ کے تواڈے نال پیار کرنا۔ میرے پیغمبر نے فرمایا عمر اونی دیر تک تو مسلمان تے مومن تیرا ایمان مکمل نہیں جنی دیر تک تو میرے نال اپنی جان تو بھی زیادہ پیار نہیں کریں گا۔ میرے پیغمبر دے زیاں بھی عمر زنگ کر دینے سونیا آج تو بعد میں تواڈے نال اپنی جان تو بھی زیادہ پیار کراں گا۔
تواڈے نال اپنی جان تو بھی زیادہ پیار کرانگا تواڈے نال اپنی جان تو بھی زیادہ محبت کرانگا اللہ اکبر اللہ میں صدقے تے قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے زیابی دی عظمت شان دو چلدیاں حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ کائنات دے لوگوں حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے کول مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ انہاں دا ایک غلام ہے وہ جناب چلدا آیا اے غلام پتھر دی کٹائی بڑی سونی کردا ہے اے غلام بڑا ماہر ہے آگے کہندا ہے اے امیر المؤمنین تہاڈا مغیرہ بن شعبہ اے میرے کول ٹیکس بڑا لیندا ہے امیر المؤمنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ کہندے نے اے تیرے مال دے مطابق ہی ٹیکس لیندا ہے کوئی گل نہیں تیرے مال دے مطابق ہی تیرے کو ٹیکس لیا جا رہا ہے کوئی گل نہیں کوئی مسئلہ نہیں انہیں اپنے دل دے اندر گل بٹھا لئی اللہ اکبر نفرت شروع کر دی تھی اور انہیں تیز جناب ایک خنجر تیار کیتا اس خنجر نو دو داری خنجر ہے اس خنجر نو جناب زہر آلود کر لیا ایک دن چلدیاں فجر دی نماز دا وقت ہے جناب اتھے آکے چھپ گیا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آئے حضرت عمر دا معمول ایویں سب تو پہلا آگے صفاں سدیاں کروایا کر دے سن صفاں سدیاں کروا کے بعد دے اندر نماز پڑھیا کر دے سن تے نماز دے اندر فجر دی نماز دے اندر لمبیاں صورتاں پڑھیا کر دے سن حضرت عمر نے نماز شروع کر دیتی ہے چلدے اس مقام تے پہنچے نے انما سورہ یوسف دی تلاوت کر رہے ہیں انما اشکو بسی و حزنی الاللہ انما اشکو بسی و حزنی الاللہ حضرت عمر تلاوت کرنے اے غلام نکلیا اے لولو فیروز نکلیا فیروز ابو لولو مجوسی نکلیا انہیں جلدی حضرت عمر دے پیڑ دے اندر خنجر مارنا شروع کر دیتے بڑے بار کی تے حضرت عمر دا پیٹ چاک ہو گیا حضرت نبی پاک دے کور صحابی آگے آئے نماز مکمل ہوئی ہون جناب انہیں کی کیتا ہے حضرت عمر نے جدو خنجر مارے نے نکلنا میتے آئے تے نکلن دا رستہ بنان واسطے انہیں 13 بندیاں نو زخمی کر دیتا تے 7 اونا دی اندرو جامع شہادت نوش کر گئے نے اے جناب ایک بند نبی پاک دے صحابی نے اگے بڑھ کے اے دے اوپر چادر ڈالی کپڑا ڈالے آئے انہوں علم ہو گیا کہ میں پکڑیا گیا ہوں انہیں اپنے پیڑ دے اندر خود خنجر مار کے اپنے آپ نو قتل کر لیا نبی پاک دے صحابہ نے نماز پوری کیتی ہے نبی پاک دے صحابہ نے نماز پوری کیتی ہے حضرت عمر لڑکھڑان دی ہوئی آواز نال پوچھتے نے منو میرے اتے حملہ کرن والا کون ہے میرے اوپر حملہ کرن والا کون ہے نبی پاک دے صحابہ کہندے نے نبی پاک دے صحابہ کہندے نے امیر المؤمنین مغیرہ بن شعبہ دا غلام ابو لولو فیروز ہے حضرت عمر بن خطاب کہندے نے الحمدللہ حضرت نبی پاک دے صحابہ پوچھتے نے امیر المؤمنین الحمدللہ کیوں پڑھ رہے ہو امیر المؤمنین کہہ لگے میں اللہ دا شکر ادا کر رہا ہاں کہ منو کسے مسلمان نے قتل نہیں کیتا منو کسے کلمہ پڑھن والے نے قتل نہیں کیتا منو قتل کرن والا غیر مسلم ہے میں کلمہ میں شکر اللہ دا تاں ادا کر رہا ہاں اٹھا کے کر لے جایا گیا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دودھ پلایا گیا دودھ پیٹ دے رستے باہر آ گیا نبیز پلایا گیا وہ بھی جناب اس پیٹ دے رستے باہر آ گیا حضرت عمر بن خطاب کہندے نے اے عبداللہ اپنے بیٹے عبداللہ بن عمر نو کہندے نے عبداللہ جا جلدی امی عائشہ کو چلا جاؤ جا کے اجازت مانگنا
ماننا اگر ماں اجازت دے دے میں نبی پاک دے پہلو دے اندر دفن ہونا چاہنا. اللہ اکبر اللہ. حضرت عبداللہ بن عمر گئے نے ماما عائشہ دے کول اجازت لین واسطے. ویکھیا امی عائشہ رو رہیاں نے. حضرت عمر نے کہا سی عبداللہ جا کے مائی عائشہ نو سلام کہنا ہے تے امیر المؤمنین نہیں کہنا بلکہ کہنا میرا باپ عمر جناب اپنے نبی دے پہلو دے اندر دفن ہونا چاہتا ہے. اللہ اکبر اللہ. کتے اے نہ ہوئے امی جان منو امیر المؤمنین سمجھ کے اجازت دے دین میں اپنے نبی دے پہلو دے اندر دفن ہونا چاہنا لیکن اپنی ماں دی رضامندگی نال دفن ہونا چاہنا. حضرت عبداللہ بن عمر گئے نے بھائی عائشہ رو رہیاں نے. جا کے حضرت عمر دا سلام پیش کیتا. کہنے لگے اے امی جان عائشہ رضی اللہ تعالی عنہ میرے بابا عمر تانوں کہہ رہے نے اگر تہاڈی اجازت ہووے تے میں نبی پاک دے پہلو دے اندر دفن ہونا چاہنا اس جگہ دی اجازت طلب کر رہا وا. امی عائشہ کہندیاں نے میں اس جگہ نو اپنے واسطے رکھیا میں اس جگہ نو اپنے واسطے رکھیا. میرے بابا ابو بکر بھی ایتھے لیٹے نے میرے محبوب نبی بھی ایتھے لیٹے نے لیکن عمر دیاں انیاں اسلام واسطے قربانیاں نے میں اس اپنی جگہ نو اپنی جگہ نو عمر تے ترجیح دے دینی آؤ میں اجازت دے دینی آؤ. حضرت عمر بن خطاب کو عبداللہ بن عمر واپس گئے نے کہندے نے ابا جان ماں عائشہ نے اجازت دے دیتی ہے. حضرت عمر بن خطاب بڑے خوش ہوئے. کہنے لگے اے بڑا بڑا مسئلہ سی مینوں اے حل کرنا ضروری سی میں کسے تے ظلم نہیں کرنا چاہتا. اللہ اکبر اللہ. حضرت عمر زخمی حالت دے اندر ایک بندہ آیا آگے کہندا ہے عمر اوے جدے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم کہندے سن میں تے عمر آئے میں تے عمر گئے میں تے ابو بکر تے عمر نے اے کم کیتا میں تے ابو بکر تے عمر فلاں جگہ تے گئے میں تے ابو بکر تے عمر نے فلاں کم کیتا. اے عمر 22 لاکھ مربع میل دا حکمران ہے اے بھی کم کیتا عمر نے اے بھی کم کیتا عمر نے. حضرت عمر ساریاں گلاں سن رہے نے کہندے نے او گلاں کرن والیاں میں تے اپنے اللہ تے تاں وی راضی ہاں میرا اللہ میری ایک گناہ تے نیکیاں نو برابر کر کے منو جنت دا داخلہ عطا کر دے وے. اللہ اکبر اللہ. حضرت عبداللہ بن عمر نے جدوں اے دسیا کہ تانوں اجازت مل گئی ہے نبی پاک دے صحابی نبی پاک دی مراد حضرت عمر کہندے نے اے عبداللہ جدوں میں دنیا تو چلا جاواں مینوں جناب انج کر کے غسل کے دے کے میری لمج مینوں اوتھے لے جا گئے مائی عائشہ کو دوبارہ پوچھ لیا جے ہو سکدا ہے مائی عائشہ نے امیر المؤمنین سمجھدے ہوئے منوں اجازت دتی ہوے اگر دوبارہ اجازت دے دین منوں نبی پاک دے پہلو دے اندر دفن کر دیا جائے. اگر مائی عائشہ اجازت نہ دین منوں مسلماناں دے قبرستان دے اندر دفن کر دینا. اللہ اکبر اللہ. میں کسی نال زیادتی نہیں کرنا چاہتا. نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ کہندے نے میرا بیٹا عبداللہ میرے تے بے قرضہ کنا ہے. اللہ اکبر اللہ. حضرت عبداللہ بن عمر نے ویکھیا نبی پاک دے صحابی دے اوپر 86,000 قرضہ ہے 86,000 قرضہ ہے. کدے تے قرضہ ہے دنیا کائنات دے لوگوں 22 لاکھ مربع میل دے حکمران دے اوپر 86,000 دا قرضہ ہے. نبی پاک دے صحابی حضرت عمر کہندے نے عبداللہ میرے قرضے نو میرے مال دے اندروں ادا کر دیویں. اگر میرے مال دے اندروں قرضہ پورا نہ ہوئے تے میرے برادری والیاں کل پیسے لے کے میرا قرضہ ادا کر دیویں. اگر برادری والیاں کل بھی قرضہ پورا نہ ہوئے تے بنو ادی کل پیسے لے کے میرا قرضہ ادا کر دیویں. اگر بنو ادی والیاں کل بھی پیسے لے کے قرضہ پورا نہ ہوئے تے قریش والیاں کل پیسے لے کے میرا قرضہ ادا کر دیویں. اللہ اکبر اللہ. آج
اج دے حکمران جناب حکمران اج دے حکمران اقتدار دے اندر تاؤنا چاندے نے کہ اپنے بچیاں دا تے اپنے بچیاں دا اگو انہاں دے بچیاں دا کچھ بنا جائیے لیکن حضرت عمر دنیا تو جا رہے نے اپنے اوپر قرض چھوڑ کے جا رہے نے قرض دی حالت دی اندر جا رہے نے اللہ اکبر اللہ دنیا تو رخصت ہو گئے غسل دیتا گیا کفن پہنایا گیا حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول دوبارہ اجازت لئی گئی بھائی عائشہ نے اجازت دے دی تھی نبی پاک دے پہلو دے اندر دفن کر دیتا گیا نبی پاک دی عمر بھی 63 سال ہے حضرت صدیق دی عمر بھی 63 سال ہے تے حضرت عمر دی عمر بھی 63 سال ہے 63 سال دی عمر دے اندر اللہ کو چلے گئے اللہ اکبر اللہ رب العالمین دے کول چلے گئے اللہ دی جنت دے اندر پہنچ گئے تے اللہ دا قرآن کہندا ہے رضی اللہ عنہم ورضوا اللہ دا قرآن کہندا ہے اولئک هم المؤمنون حقا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں عمر خطاب جو بولن لئی لب کھول دائے عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندائے قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم تم ترمذی مشکاتاں کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں فرمایا اولئک هم المؤمنون حقا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم فاصابہم فتحا قریبا اللہ رب العالمین جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے اللہ سانو اپنے صحابہ دی سیرت دے اوپر چلن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب